آیا وکدا ہویا بن گیا بادشاہ اوہی تیرا میرا سب دا حاجت روا اللہ تیرا میرا سب دا حاجت روا انبیاء اولیاء دا جو مشکل کشا اوہی تیرا میرا سب دا حاجت روا. ہو گے قربان سہار بیٹھے دل آمینہ دے لال جدوں گئے سانو مل ہو گے قربان سہار بیٹھے دل آمینہ دے لال جدوں گئے سانو مل ہو گے قربان سہار بیٹھے دل آمینہ دے لال جدوں گئے سانو مل صبح و شام آقا دا دیدار ملیا صبح و شام آقا دا دیدار ملیا رج رج سونے دا پیار ملیا صبح و شام آقا دا دیدار ملیا. کیا کہتے ہیں سونے صحابہ صبح و شام آقا دا دیدار ملیا صبح و شام آقا دا دیدار ملیا رج رج سونے دا پیار ملیا رج رج سونے دا پیار ملیا ستے ہوئے چہرے سڑ گئے ہن کھل آمنہ دے لال جدوں گئے سانو مل ہو گے قربان سہار بیٹھے دل آمنہ دے لال جدوں گئے سانو مل چھوڑیا نے کلمہ بلال سیدہ چھوڑیا نہیں کلمہ بلال سیدہ ہر ویلے دل چ خیال سیدہ چھوڑیا نہیں کلمہ بلال سیدہ چھوڑیا نہیں کلمہ بلال سیدہ ہر ویلے دل چ خیال سیدہ ظالم نے لا چھوڑی پوری پوری ٹل آمنہ دے لال جدوں گئے سانو مل ہو گے قربان سہار بیٹھے دل آمنہ دے لال جدوں گئے سانو مل سب کچھ آقا تے نثار کیتا چا سب کچھ آقا تے نثار